یہ مالک دے احسان ہے، اللہ نے اپنوں کٹھیا کر دیتا ہے۔ ان ذہنہ دے اندر حاجی صاحب ایک گل آئی بھی اسی روزے رکھنے ہاں تے سانو ملے گا کی؟ سانو ملے گا کی؟ مولا فرماندے نے لعلکم تتقون، تسی روزے رکھو گے تے متقی بن جاؤ گے، تسی متقی بن جاؤ گے۔ اللہ سے متقی بنا گے تو کی ملے گا؟ فرمایا ان المتقین فی جنات و نہر، میں نہیں انج چلنا، تو انو چلاواں گا مڑ چل سا، پریشان ہونا۔ ان المتقین فی جنات و نہر، تسی متقی بنو گے میں رب توانو جنت عطا فرما دیا گا۔ جنت کی جدی ایک کٹ اللہ نے سونے دی لائیے، ایک کٹ اللہ نے چاندی دی لائیے، گارا کستوری دا، ساری زمین جڑی ہے نا مٹی جنت دا، فرش جڑا ہے نا مٹی جنت دی، وہ اللہ نے کستوری دی بنائی ہے۔ جنت دی بہار کی ہے، اس جنت دا شباب کی ہے۔ وہ جنت کیسی جنت ہے؟ اس جنت دے اندر عرش والے رب نے روزے داراں واسطے، قیام کرن والے واسطے، افطاریاں کروان والے واسطے، سحریاں کروان والے واسطے، دین اسلام دا کوئی بھی کام میں چھوٹا نہیں کرن والے واسطے اللہ نے اس جنت دے اندر غلمان کھڑے کیتے نے، نوکر تے چاکر پروٹوکول واسطے کھڑے کیتے نے۔ اللہ نے اس جنت دے اندر کوٹھیاں تے محل بنائے نے، سبحان اللہ۔ اس جنت دے اندر عرش والے رب نے باغات تے بغیچے بنائے نے۔ اس جنت دے اندر اللہ نے میرے اور تو اڈے واسطے حوراں تیار کیتیاں نے، جیڑیاں پھلاں دیاں پتیاں لے کے میرا اور تو اڈا استقبال کرنے واسطے منتصر نے۔ وہ جنت کیسی جنت ہے؟ آؤ ذرا جنت دا تعارف سن لو۔ اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ فرماندے نے جنت دا تعارف وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ، لوگوں دوڑے آؤ جلدی کرو، پہل کرو، چلو چلو جلدی کرو۔ کدھر؟ وَجَنَّةٍ، جنت دی طرف۔ کیڑی جنت؟ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ جس جنت دی چوڑائی لمبائی زمین و آسمان دے نالوں سے یاد ہے، وہ جنت دی طرف دوڑے آؤ، چلے آؤ۔ کس جنت دی طرف؟ اللہ فرماندے نے ان المتقین فی جنات و نہر، وہ جنت جن دے تھلے رب العالمین نے دودھ تے شہد دیا نہراں چلا دیتیاں نے۔ جس جنت دے اندر اللہ نے پانی دیا نہراں چلا دیتیاں نے، اور اس جنت دے اندر ایک حوض کوثر دی نہر بھی اللہ نے بنائی ہے۔ وہ حوض کوثر دی نہر دا پانی جڑی اللہ نے اپنے محبوب نو عطا فرمانی ہے، دودھ نالوں سے زیادہ سفید ہوئے گا، شہد نالوں سے زیادہ میٹھا ہوئے گا۔ 50,000 سال والے دن جنوں ایک گھٹ بھی نصیب ہو گیا انہوں پیاس نہیں لگے گے۔ او کیڑی جنت؟ اللہ فرماندے نے سابقوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ،
پہلے فرمایا سارعو، پھر فرمایا سابقو، قرآن سندے جاؤ، بہار لیندے جاؤ، سکون حاصل کردے جاؤ۔ اللہ فرماندے نے سابقو الی مغفرت من ربکم و جنت کا عرضها السماوات والارض اعدت للذین آمنوا باللہ ورسلہ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ اللہ فرماندے نے جلدی کرو، متحرک ہو جاؤ، تحرک پیدا کر لو، دوڑو، جلدی کرو، جلدی کرو، اپنے رب دی جنت دے وال چلے آؤ۔ او جنت کنج دی جنت ہے، کائنات امام نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کائنات دے لوگوں، اللہ نے جنت دے اندر جیڑا درخت بنایا، اسے ایک درخت اینا سایہ کہ 70 سال تک گھوڑ سوار گھوڑا پجھاندہ جائے، دوڑاندہ جائے، تے اندہ سایہ نہیں ختم ہو سکتا۔ اور لوگوں جس جنت دے درخت سایہ اینا لمبا چوڑا، اس جنت دیا کوٹھیاں دی کی تعداد ہوئے گے، بغیچیاں بغات دی کی انتہا ہوئے گے۔ اور سورہ واقعہ اندر اللہ نے ہاتھی کر دیتی ہے جنت دا تعارف کروان واسطے۔ قرآن سن دے جاؤ تے بہار لٹ دے جاؤ، مزے لین دے جاؤ، اللہ دا قرآن اپنے سینے اندر بٹھان دے جاؤ، جنت دا شوق پیدا کر دے جاؤ۔ اللہ فرمان دینے وَالسَّابِقُونَ السَّابِقُونَ، پھر کبو سبحان اللہ، کھاٹ لو نیکیاں۔ اے رمضان دا مہینہ حبیب اللہ صاحب بڑی تیزی نال جا رہے ہیں، انہیں ٹور جانا ہے، انہیں بھی رب سامنے جا کے تیری میری ایک ایک بات رکھ دینی ہے۔ اللہ تیرے بندے آنے میری اینی کو خدمت کی تھی، اے سہریاں کی تیاں، افطاریاں کی تیاں، آج ایک اللہ دے کولو دعا کر لو، اللہ اسی گناہ گاراں، اسی سیاکاراں، اسی بدکاراں، عرشہ والے ربا تو دے الرحمن الرحیم ہے۔ اللہ ساڑی زندگی دے سارے کبیرہ صغیرہ گناہ اپنی رحمت نال معاف فرما دے۔ اور لوگوں کیڑی جنت، آؤ ذرا رمضان انہیں ٹور جانا ہے، بولو انہیں، بولو پچھلے بھی بولو، انہیں ٹور جانا ہے، زبانہ سارے کھولو، انہیں ٹور جانا ہے۔ آؤ پیار نال الوداع کر لو کہ لے او پائی ماں رمضانہ تو خیری خیری جائی، جا کے پاک خدا دے اگے نہ شکایتا لائی، پچھلے سال جنہ پراواں تینوں بھی دیا کیتا، آج اونا چو کتنے ٹر گئے، آج اونا چو کتنے ٹر گئے، جنہ موت پہ اللہ پیتا، اللہ ذوالجلال دی قسم ہے، کدے نظر مارو تے صحیح، سوچو تے صحیح، تو آنو انج دے نوجوان بھی نظر آ جانگے، اس مسجد دے اس رکھوالا دے تو آنو کئی نمازی نظر آ جانگے، اس بستی دے کاری حیات صاحب جتوں دے رہن والے نے کئی نظر آ جانگے، کہ لوگوں جنہ پچھلے سال تو آڈے اندر نمازاں بھی پڑھیاں، ایتے سہریاں
افطاریاں بھی کیتیاں اینا مسجداں دے اندر جڑے بڑیاں رونقاں رکھ دے سن لیکن اج رمضان آیا وہ نظر نہیں آ رہا ٹر گئے اللہ دی قسم میں تے اینا ہتھاں دے نال کئی بڑے بڑے پیاریاں نو دفن کیتا پچھلے سال دے اندر بھی مولانا اقبال جنگی صاحب اینا ہتھاں دے نال دفنا کے آیا مولانا منظور صاحب جوڑے والے اینا ہتھاں دے نال دفنا کے آیا اور اس رمضان دے اندر مولانا ابو بکر کھائی والے انو بھی اپنے ہتھاں نال الوداع کے آئے او لوگوں کوئی پتہ نہیں کدوں تے کس جگہ تے زندگی دی شام ہو جائے اپنے رب نو منا لو کر لو نیکیاں کر لو کھٹ لو نیکیاں کھٹ لو لے پچھلے سال جنہ پر آواں تینوں بھی دیا کیتا آج اونا جو کتنے ٹر گئے جنہ موت پہ اللہ پیتا تے لے پائی ماں رمضانہ اے میلے 4 دیناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملائیں گے آواز ہم دیئے جنت دا تعارف والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم سلۃ من الاولین وقلیل من الاخرین علی سرر موضونہ متقین میرے والے دیکھو متقین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بے اکواب و باریک وقاسم من معین لا يصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين اللہ فرماندے نے کیڑی جنت میرے جنتی نوا میرے وال ویکھو جنت دا تعارف سن لو فی جنات النعیم سلۃ من الاولین کیڑی جنت انج کر کے سونے دیاں تاراں دے نال پلنگ اونے ہوئے تے اللہ فرماندے نے اس جنت دے اندر متقین علیہا متقابلین ریشم دے تکیے لگے تے انج کر کے ٹیکاں لاگ جنتی نوا موجاں پہ کر دینے اللہ فرمام دینے یطوفو علیہم ولدان مخلدون پھر کہو سبحان اللہ اللہ دی قسمیں لوٹ لو رحمتہ لوٹ لو اور ایک دفعہ سبحان اللہ کہو کہ اللہ زمین و آسمان دا خلاو اپنی رحمت نال بھر دیں گے اللہ خالی چولیا آئے نے میرے ویر بشارت دی دعوت ہے حاجی ابراہیم صاحب دی دعوت ہے اللہ قاری حبیب اللہ صاحب دی دعوت ہے اللہ تیرے گھر دے اندر خالی چولیاں لے کے آئے نے اور رحمت چاہندے ہو بولو بولو رحمت چاہندے ہو
ہاتھ کڑا کرو جڑے جڑے رحمت لینا چاہتے نے ادھرا مارتا اللہ کیمرہ ہاتھ اتے رکھے آجے اللہ اے خالی چولیاں آئے نے اللہ تیرے دین دے دیوانے اللہ تیرے قرآن دے پروانے خالی چولیاں آئے نے اللہ انہا دیا خالی چولیاں نو اپنی رحمت نال بھرپور فرما دے پھر میں پیار نال نہ کہہ دیا رحمت دا دریا الہی تے ہر دم وگدائی تیرا قطرہ بخش مینو تے کم بن جاندائی میرا ایک گناہ تیرا لوگ کی تینو دیون دیس نکالا لکھا گناہ ساڑھے اللہ ویکھے چار رکھ والا دے باسیو اردہ گرتو آنے والے میرے شیخ حبیب اللہ سب توجہ کرے آج حضرت قاری شعیب سب توجہ فرمانا او لوگو اللہ دی قسم ہے اج اسی لوکاں دے عیب لب دے پھرنے آؤ شریک نو گندیا کردہ پھردہ ہے اسی تے لوکاں دیاں غلطیاں لب دے پھرنے آؤ او لوگو کدے سوچیا کرنا اسی کلیاں بے کے کنے گناہ کیتی جا رہے ہیں اسی تنہائی دے اندر اپنے رب دیاں کنیاں نافرمانیاں کیتی جا رہے ہیں میرے رب نے ساڑیاں لکھاں کروڑاں غلطیاں ویکھ کے بھی اپنی رحمت دی بکل پائی ہوئی ہے او لوگوں نا گندیا نہ کریا کر لوکاں دے عیب نہ لبیا کر او یارو اسی تے عیب لبنے میرا رب عیب نہیں میرا رب ساڑیاں نیکیاں ویکھ رہا ہے اللہ تے سانو بخشن دے بہانے ہی لبی جا رہے آج سہریاں کرا لو افطاریاں کرا دے ہو سبحان اللہ نہ آکھے آجے سبحان اللہ تسی پڑھ دے جاؤ استغفر اللہ کہن دے جاؤ تے میرے کل معافیاں لین دے جاؤ ایک گناہ تیرا لوگ کی ویکھنا تینو دیون دیس نکالا لکھاں گناہ ساڑھے اللہ ویکھے پرو پردے پاون والا عدل کریں عدل کریں تے تھر تھر کمبل ہائے اچیاں شانہ والے رحم کریں میرے اللہ رحم کریں تے بخش جاون ساڑھے جئی موکالے تے جی ویکھیے اسی اپنے عمالہ واللے تے پھر
پھر کچھ نہیں ساڈے پلے جی ویکھیے تیری رحمت واللے تے پھر بلے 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 یطوف علیہم ولدان مخلدون اینج کر کے جنتی نوا بیٹھے نا اللہ فرمان دینے نوکر چاکر پھر رہنا سجے کھبے خادم غلمان پھر رہنا بے اکواب وعباریک وکأسم من معین لا یصدعون عنہا ولا ینزفون کسے دے ہاتھ وچ جام کٹورا کسے دے ہاتھ وچ سرائیاں کسے دے ہاتھ وچ پیالن انج کر کے تیرے پلگاں دے رکھوالا دے باسیو میرے برادر توجہ فرمانا انج کر کے سرائیاں لے کے سجے کھبے پھر رہنا کہندے نے سرکار کھاؤ پیو موجہ کرو فی جنات النعیم